السلام علیکم، میں ہاں راول راٹھ، ویلے دی گل دے نال پنجابی ٹی وی ولوں تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ جیو نیوز دے رپورٹر علی عمران سید ولوں رینجر تے کیپٹن صفدر دی ویڈیو پبلک کرن تے عمران علی سید نوں اس ادارے نے نادرن ایریا دی سیر کرا کے واپس گھر بھیج دتا ہے۔ ایہہ خبر بڑی خوش آئند ہے کہ عمران علی سید ایہہ سیر 24 گھنٹیاں چ ہی کر لئی، نہیں تے ادارہ سیر و سیاحت دے ماضی دے ٹور اس گل دے گواہ نیں کہ اوہ گھٹو گھٹ 3 دن the hotel booking کراندے نیں تے ہوٹل دا اے سی والا کمرہ بقول سپریم کورٹ دے وکیل ریٹائرڈ کرنل رحیم صاحب جی دے ہوندا انڈرگراؤنڈ ہے۔ پر آئی جی سندھ ہوراں جو سیر کیتی سی اک رات دی، اس دے کارن لگدا ہے کہ نادرن ایریا دیاں کجھ پہاڑیاں دے سٹیچو جیہڑے نیں، اوہ کراچی دے کسے سیکٹر کمانڈر نے کراچی وچ تعمیر کر لئے نیں۔ جس طرح چین نے فرانس دا ایفل ٹاور تے لندن دا ٹریفلگر سکوائر چین وچ تعمیر کر لیا ہے، تاں جو جس نے وی سیر کرنی ہووے، اوہ لمے خرچے توں بچ سکے۔ عمران دی اغوا دی کارروائی ایہہ دسدی ہے کہ ساڈے سپہ سالار جنرل باجوہ جی ولوں جو تحقیقات کرن دا اعلان کیتا گیا سی، جس نوں I S I دے بجائے کراچی دے کور کمانڈر ہیڈ کر رہے نیں، اوہ تحقیقات ہجے کسے نکرے نہیں لگیاں، پر ایہہ سیر سپاٹے کران والے دیو نے ایہہ ضرور پدھرا کر دتا ہے کہ پتر میں میں ہاں، ایہہ باقی دے تے بس سب چھان بورا نیں۔ دوجے پاسے گل ہے کل نوں جو کوئٹہ وچ جو جلسہ ہو رہیا ہے، اس توں خلیفہ وقت تے پریشان ہے سو ہے، پر نکے دے ابے دی ہوا وی کجھ ودھ کھسکی ہوئی ہے۔ نکے دے ابے نے بھاویں سندھ وچ ہوئے جلسے وچ نواز شریف دا راہ روک لیا سی، اوہ وی پی پی راہیں، جو میزبان سی جلسے دی۔ پی پی the second tier leadership نے نون لیگ دے ذمہ داراں نوں ایہہ سنیہا اپڑایا کہ میاں جی نوں آکھو کہ سندھ وچ ساڈی حکومت ہے تے اس دے کارن کجھ قانونی جیہڑیاں رکاوٹاں نیں، اوہ آ سکدیاں نیں۔ سو جے اوہ ساڈے تے رحم کھا لین تے اس جلسے چ خطاب نہ فرمان تے اسیں اوہناں دے دھنوادی ہوواں گے۔ سو انج میاں جی نے کراچی والے جلسے وچ چپ وٹ لئی، جس نوں خلیفے دے حلقیاں بڑے سواد لے لے کے دسیا کہ پنڈی توں کسے بریگیڈیئر دی کال لندن گئی تے اس کر کے میاں جی نے اوہ خطاب ملتوی کیتا، جد کہ پی پی نے دوجے پاسے محسن داوڑ نوں تے سردار مینگل نوں دعوت دے کے ثابت کرن دی کوشش کیتی کہ اوہ بڑا وڈا دل گردہ رکھدی ہے۔ جد کہ اس جلسے توں بعد دے حالات دسدے نیں، جیویں کہ ہن کوئٹہ والا جلسہ ہو رہیا ہے، اس وچ بلاول جی دی شرکت جیہڑی ہے، اوہ تے بالکل کلیئر دس دتی گئی کہ اوہ شریک نہیں ہون گے۔ پتہ نہیں پیپلز پارٹی اپنی ایہہ پالیسی کس مجبوری کارن طے کر رہی ہے، ایہہ تے اوہ بہتر جاندی ہے۔ پی پی دی پالیسی دسدی ہے کہ اوہ کوشش کر رہی ہے کہ اگلے سال جو دسیا جا رہیا ہے کہ کجھ ہون والا ہے، جس دی پیش بندی وی نظر آ رہی ہے کہ اسٹیبلشمنٹ دے اوہ سارے دفاعی تجزیہ نگار حکومت تے ڈنڈے لے کے چڑھن والی کارروائی شروع کیتی بیٹھے نیں تے نال ہی نیشنل میڈیا تے حوالدار قسم دے جیہڑے اینکر نیں، اوہناں وی اپنی ٹون بدلائی ہوئی ہے۔ دوجے پاسے عمران ولوں اس ادارے دے سربراہ نوں ایہہ آسرا دتا گیا ہے۔ اوہ ادارہ جیہڑا وڈے دا چھوٹا، یعنی نکے دے ابے دا چھوٹا پارٹنر جیہڑا ہے، اس نوں ایہہ مطلب آسرا دتا گیا کہ تسی کم چک کے رکھو، باجوہ جی توں بعد تسی پاکستانی حکومت دے اسٹیٹ اندر جیہڑی اسٹیٹ ہوندی ہے، اس دے سربراہ بنو گے۔ تے اوہ اپنے باس نوں اعتماد وچ لئے بنا، یعنی اوہ صاحب جیہڑے نیں، اپنے جیہڑے موجودہ باس نیں باجوہ جی، اوہناں نوں اعتماد وچ لئے بغیر ہی کارروائیاں پا رہے نیں۔ سمجھ نہیں آندی کہ پی پی جیہڑی ہے، اس نوں کیہڑی گارنٹی دتی گئی ہے یا اوہنوں نظر آ رہیا ہے کہ اوہ اپنی پالیسی اس طرح بنا رہی ہے کہ آن والے سال جیہڑی اوہ تبدیلی جس ول اشارے نظر آ رہے نیں، اس وچ کس طرح اوہ اک وڈا حصہ وصولن دے پلان نما پالیسی بنا کے اس تے عمل وی کر رہی ہے۔ ہن کوئٹہ والے جلسے وچ شرکت نہ کر کے کیوں مثبت اشارے دتے جا رہے نیں؟ دوجے پاسے اسٹیبلشمنٹ دی قیادت دے کپڑے وی خراب ہو رہے نیں۔ اس نے کوئٹہ جلسے نوں حکومت ولوں روکن دیاں ساریاں کوششاں ناکام ہو جان توں بعد ہن محسن داوڑ دے راہ وچ اڑیکے پائے نیں کہ اوہ جلسے شریک نہ ہو سکے۔ ممکن ہے جس ویلے میں ایہہ وی لاگ ریکارڈ کر رہیا، ہو سکدا ہے کہ اوہنوں واپس بھیج دتا جائے یا واللہ ویکھو کی بندا ہے کہ اوہناں نوں ایئرپورٹ تے روک کے رکھیا ہویا ہے۔ میرے خیال وچ جیہڑے میاں صاحب نیں، اوہ اس جلسے چ چنگے زوردار دھماکے کرن گے، جیہڑا کہ جس طرح اوہناں نے گوجرانوالے جلسے چ لتر پھیرے سن۔ تے ہن جاندے جاندے اک ٹپنی، مطلب تبصرہ، خلیفہ جی تے اس دے وزیراں دیاں تڑیاں بارے کردے جائیے۔ اج کل خلیفے دے خطاب تے اس دے وزیراں دیاں پریس کانفرنساں اس طرح لگدیاں نیں جیویں کہ کسے محلے دے کن ٹٹے بدمعاش اک دوجے نوں تڑیاں لاندے نیں تے دھمکیاں لاندے نیں، پر کر کجھ نہیں سکدے۔ بالکل انج ای حالت ہے اوہناں دی، تے اوہ میاں جی نال خواہ مخواہ پنگا لے کے ثابت کرن دی کوشش کردے نیں کہ اسیں وی وجود رکھدے ہاں تے ساڈے ول وی دھیان دیو۔ اوہناں نوں اس گل نال کوئی سروکار نہیں کہ اوہناں دے پھٹے چکے جا رہے نیں۔ سپریم کورٹ دے تازہ فیصلے جو اوہناں جسٹس عیسیٰ دے ریفرنس دے حوالے نال دتا ہے، اس وچ سپریم کورٹ نے صدر توں لے کے اور وزیر قانون اور سابقہ اوہ کی سی، منصور صاحب، اوہناں نوں، اٹارنی جنرل کیپٹن ریٹائرڈ منصور، اوہناں نوں تے صرف استعمال کیتا گیا سی۔ اصل ریفرنس تے اوہناں بنایا سی جنہاں 2-2 ہزار روپیہ لبیک والے جلسے چ ونڈیا سی۔ ایہناں نوں استعمال کیتا گیا ہے اور ہن سپریم کورٹ نے جیہڑا فیصلہ دتا ہے، اس دے اثرات آن والے وقت وچ ایہناں دے اتے کی پین گے، ایہہ جیہڑے حکومت دے اجوکے مامے نیں، بھگتنا ایہناں نوں ہی ہے۔ اوہ صاحب بالکل ہے جو گھیو چوں وال کڈھی دے اس طرح بچ گئے نیں۔ سپریم کورٹ دے فیصلہ جیہڑا آیا ہے، اوہدے چ اوہناں دے اتے کوئی اشارہ نہیں کیتا گیا، نہ اوہناں نوں، کیوں بہرحال حکومت، سپریم کورٹ قانون دے تحت فیصلہ دیندی ہے تے اوہناں نے جیہڑے ریفرنس جنہاں داخل کیتا سائن کر کے، یقیناً اوہناں دے حساب نال ہی فیصلہ دینا سی۔ میرے ولوں اج دی بیٹھک وچ اینا کجھ ہی۔ جے ویڈیو چنگی لگے تے اپنے دوستاں دے نال شیئر وی کرنا، لائک we کرنا تے کمنٹ ضرور کرنا۔ جیندے رہے تے فیر ملاں گے۔